لا لا، ہو، یہ دنیا کیسی ہے۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے جداں کہ تہانوں پتا ہے، میں چارپائی کھڑی کیتی ہوئی اے۔ چارپائی میں چک کے نا تے اودھر رکھن لگی آں۔ تے دوسرے نمبر تے کہ دوسرا افطاری کیتی سی نا اسیں، افطاری دے وچ نا ساڈا نا سالن ختم ہو گیا سیگا، تے اس لئی ہن سحری واسطے میں سالن بنان لگی آں ہنے، کیونکہ سبزی اسیں شامیں لے کے آ گئے۔ الحمدللہ سے ایہہ جی ساڈی رات the routine جیہڑی بیگم صاحبہ شیئر کر رہے نیں۔ سونا تے اسیں باہر سیگا، کیونکہ چارپائیاں اسیں ڈاہ لئیاں تے مچھر جیہڑا نا باہر بہت زیادہ وا، تے اس واسطے نا اسیں کمرے چ اج سونا وا، کیونکہ کمرہ تھوڑا بہت نا ٹھنڈا وا، نارمل وا، تے اس لئی اندر آرام نال سو لاں گے۔ تے باقی رہ گئی گل چلھے دی، تے کیونکہ نا دوسرا ہانڈی میں بنانی اے تے لائٹ ایتھے ہے نہیں گی، ہنیرا وا، اس لئی کوئی وی چیز گر سکدی ہانڈی چ۔ ایتھے لائٹ ہیگی، اس واسطے میں ایتھے بیٹھ کے نا تے ہانڈی بنان لگی آں۔ تے سامان وغیرہ میں اپنا ایتھے رکھ لینا تاکہ نیچے کوئی مٹی وغیرہ یا کوئی کیڑا وغیرہ نہ ڈگے۔ باقی ہر چیز سبزی میں کٹ کٹ کے نا دھو کے رکھ لئی سیگی، تے ہر چیز کنگھی وی میں ہر چیز دھوتی ہوئی سی۔ ہن جا کے اپنا اوتھے رکھ کے تے پکانی شروع کروں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہوا جیہڑی نا تھوڑی بہت چل رہی اے، تے میں کہیا جیہڑی اگ نا بجھ نہ جاوے، اس واسطے نا چلھے دے کول نا چارپائی کھڑی کرنی پینی اے تاکہ ہوا نہ لگے چلھے نوں، تے نالے ہانڈی جیہڑی نا میری جلدی بن جائے۔ ساڈے کول نا دو کونڈیاں، اک کونڈی چھوٹی جیہڑی اوہدے چ میں کٹدی آں، سارا مصالحہ جیہڑا نا کٹدے کٹدے ادھا باہر نکل جاندا کونڈی دے وچوں۔ تے آہ وڈی کونڈی چ کٹ رہی آں نا تے آسانی نال ہو رہی اے۔ تے دوسرے نمبر تے ہریاں مرچاں جیہڑیاں میں پہلے کٹ کے پاندی سیگی تے فیر ہن کیوں نہیں کٹ کے پائیاں ہیگیاں، کیونکہ نا ہتھ نوں میرے جلن ہون، الرجی جیہی ہو جاندی اے۔ ہن وی مرچاں دے چھٹے پئے نا تے تاں وی خارش جیہی ہو رہی اے، الرجی جیہی ہون رہی۔ باقی مصالحہ الحمدللہ میرا کٹیا ہیگا۔ الحمدللہ مصالحہ جیہڑا نا کٹیا گیا سیگا تے ہن میں وچ مکس کر دیندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بیگم صاحب نے اپنی پوٹلی جو ہے وہ کھول لی ہے۔ اللہ آپ کے کھانے میں برکت دے، اللہ آپ کے رزق میں اضافہ کرے۔ آمین ثم آمین۔ بیگم صاحبہ، بڑا خوشبودار اور بڑا ہی لذیذ ذائقے دار شملہ اور آلو کا سالن بنا رہی ہے۔ ہاں جی بیگم صاحبہ، کتنا ٹائم لگے گا آپ کے اس سالن میں؟ سالن نوں جی پنجابی چ بھاجی وی کہندے آ، سالن وی کہندے آ۔ تسیں بہت بہتر جاندے ہونے آ۔ ہیں بیگم صاحبہ، بھاجی کہندے آ نا؟ ہاں جی۔ کی کہندے؟ بھاجی۔ ہیں؟ بھاجی۔ او بھاجی نہیں، بھاجی گئے، بھاجی۔ بھاجی۔ بھاجی نہیں، بھاجی، بھاجی۔ کتھے بھجنا؟ بھاجی۔ بھاجی۔ او فیر بھاجی بولدے نہیں، بھاجی۔ بھاجی۔ ہاں، فیر کہیں۔ بھاجی۔ بھاجی، گڈ ہو گیا، بہت اچھا بول رہی ہے بھاجی۔ پوٹلی دے وچ بیگم صاحبہ نے بہت مصالحے جات رکھے ہوئے، چھوٹے چھوٹے شاپر بن کے، چھوٹے چھوٹے شاپر بن کے۔ ہاں جی۔ ہیں؟ چھوٹی چھوٹی گلاں، ہیں؟ چھوٹی چھوٹی گلاں۔ ماشاءاللہ جی، بیگم صاحب تاں واقعی اج بہت لذیذ جیہڑا ہے نا سالن بنان لگی، کیونکہ جو مصالحے بیگم صاحب نے پا دتے ہیں نا رکھے ہوئے، میں کہنا کہ واقعی بڑا لذیذ سالن بنے گا۔ ایہہ تاں ہن سحری ٹائم ہی پتہ لگو ہے بیگم صاحبہ۔ ہاں جی۔ اگے پچھے تاں پتہ نہیں لگا، بلکہ میں تاں نا اک روٹی نال بنا کے کھا نہ لئیے، مزہ اوہ چیک کر لواں گے نال سارا دا، ٹھیک ہے نا؟ زبردست۔ چلو نال روٹی فیر اک دو پکا لے، ہیں، اک امی واسطے بنا لے، اک اپنے واسطے۔ الحمدللہ، تہاڈی جیہڑی چودھری صاحب خواہش سیگی نا، پوری کر دتی ہے۔ باقی نال ہی سالن وی، ہانڈی وی تیار ہو گئی ہے، پر آٹا وی میں گنھن لگی، نال ہی روٹی بنا دینی گرما گرم۔ بہت بہت شکریہ۔ سالن اور گرما گرم روٹی۔ ماشاءاللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ پر پانی گرم۔ کوئی گل نہیں، پانی گرم ہے تے فیر کی ہے؟ موسم ٹھنڈا ہے، پانی گرم ہی چلے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، خوبصورت، حسین اور بیوٹیفل روٹی بیگم صاحبہ نے بنا لی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، ہانڈی ساڈی تیار ہو گئی ہے، نال روٹی وی گرما گرم بن گئی ہے۔ تے ہن کھانا شروع کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی اماں جی، سالن کداں دا بنیا؟ ودھیا۔ ہیں؟ ودھیا۔ ودھیا۔ ہن سالن چیک کرنا میں روٹی دے نال۔ ہاں جی، او روٹی پئی۔ دسنا کہ سالن کداں دا بنیا۔ شیف، میں شیف ہاں۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیگم صاحب، سالن لے کے آئی۔ ہاں جی ماں جی، واقعی مزیدار ہے۔ مرچاں ہی مٹھیاں، اور وی مزے آ۔ اج تاں کھڑی کھڑی ہے۔ کھڑی کھڑی ہر شے۔ اور جی امی کہہ رہی ہے کہ ہر شے کھڑی کھڑی ہے۔ سالن جیہڑا نا مزے والا بنیا، ہر سالن، آلو وی کھڑے کھڑے، شملہ مرچ وی کھڑی کھڑی۔ کتھے کھڑی ہے؟ کیہڑی نکر دے؟ ہیں؟ ہاں۔ بول دے وچ کھڑی ہر شے، جیہڑے برتن ماں نوں سالن پا کے دتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، تیرا شکر ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سالن واقعی مزیدار بنیا۔ اج بیگم نے سالن وچ پایا ہی بڑا کچھ ہے۔ کی کی پایا؟ پودینہ، خشک دھنیا۔ پودینہ، خشک دھنیا تے ہور؟ گھر دے وچ جیہڑا سکا کے رکھیا سی، پیس کے رکھیا مصالحہ۔ اس توں علاوہ باقی دوسرے مصالحے، نمک، مرچ، ہلدی۔ جوین شوین، ہاں؟ ہاں جی۔ جوین۔ الحمدللہ، رات دا کھانا وی کھا لیا وا تے بسترا وی وچھا لیا وا، مچھردانی لگا لئی آ۔ تے ہن جیہڑا سالن آ، اللہ دی فریج وچ رکھدے آں تے اللہ تعالیٰ حفاظت کرے گا فریج تے سالن جیہڑا نا خراب نہیں ہوئے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ اجے اللہ تعالیٰ دی فریج، جتھے خراب نہیں ہوندا، دھپ نہیں آندی ہیگی۔ ایتھے نکر چ ہمیں سارا دن وی تے شام وی ٹھنڈ، دوسری چھاں رہندی ہے، ٹھنڈی جگہ۔ بلی ایتھے ٹپ کے آن کے تے جیہڑا سالن نا ڈوہل نہ جاوے، اس واسطے نا ایہدے اپر دین دی پھٹی رکھن دی آں، تاکہ ایہدی وزن دی وجہ توں اوہناں نوں پتہ نہیں چلے گا تے اپر کوئی شے، نیچے کوئی شے ہے یا نہیں، تے ڈلے گی۔ الحمدللہ، رات دا کھانا کھا کے تے اس توں بعد میرا دل کیتا کہ میں ضد کیتی عمران نوں کہ مینوں نا باہر لے کے چلو، تھوڑے نا گھر دے باہرلی سائیڈ تے نا چکر کردے آں، تھوڑا فریش ہو جاندا بندہ۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے۔ اور مزیدار واک ہو رہی ہے۔ پر مچھر اینا ہے، اوئے ہوئے ہوئے، بے تحاشا مچھر ہے۔ پھر وی میں ضد کیتی۔ ماشاءاللہ جی، آسمان بالکل صاف ہو گیا۔ رات موسم خراب ہویا سی، کافی اندھیری چلی ہے۔ تے ماشاءاللہ اماں جی جیہڑی ہیگے اوہ لگے ہوئے۔ ہاں جی اماں جی، ایہہ چوکی شوکی کیتی؟ ماشاءاللہ کیڈی سوہنی اماں جی چوکی کیتی ہے۔ دیکھو جی، ایہہ وی کیتی ہے، ایہہ گلاب دے پودے نوں تے انار دے پودے نوں وی کیتی ہے۔ واہ جی واہ، اماں جی نے ماشاءاللہ اپنے مبارک ہتھاں نال نیبو دے پودے نوں وی چوکی کیتی ہے۔ خربوزے دے بی لائے؟ خربوزے دے بی دوبارہ لائے؟ ہاں، دوبارہ لایا۔ اگلا تاں اوہ سدھا مدھا، ایویں اس چلو جی، اماں جی نے خربوزے دے بی جیہڑے سی پائے سی نا، اوہ سی کہ اماں جی کہندے نیں کہ پٹھے سدھے سٹے ہوئے سی، تے میں ہن اج سدھے کر کے لائے نا۔ ماشاءاللہ، ماواں گھر دیاں رونقاں تے جنتاں۔ اچھا، اماں جی کہہ رہے نیں کہ ایہدے نا ٹہنیاں اتوں کٹ کے نا، جیہڑیاں سکیاں نیں، اوہناں تے گوبر لاؤ۔ توڑ کے نا، ہاں۔ اتے گوہے دے کر کے تے مچھے تے لانے۔ ہاں، یعنی کہ ٹہنی دے اینڈ تے جیہڑا نا گوبر لاواں گے۔ ہاں۔ گوبر لان نال۔ اماں جی نے ہن مینوں فیر آواز ماری۔ ہاں جی اماں جی۔ ہاں ماں جی، ایہہ ہو رہے نیں انشاءاللہ مرچ دے پودے، آہ دیکھو ہرے ہو گئے دوبارہ، ہیں۔ تے اوہ میں چوکی دتی تے ہن پانی لیندی پئی آں۔ ہلکا ہلکا پانی لانا ہے۔ ہاں، ہلکا ہلکا۔ اماں جی، دھنیا نہیں ہویا، پتہ نہیں کی وجہ۔ دھنیا ہن پھٹدی پئی نے، اتھے دو تیلے پھٹے کھڑے تے مٹی بڑی سخت ہے۔ اوہ کی شے کرے دھنیا؟ مٹی بہت سخت ہیگی، اماں جی کہہ رہے نیں دھنیا اجے تک نہیں۔ ہاں، ایہہ دھنیا اک اے ہویا کھلا، اک اے ہویا کھلا، اک اے ہویا کھلا۔ لو جی، الحمدللہ، افطاری وی گزر گئی، سحری وی گزر گئی، رات وی گزر گئی، تے ہن اماں جی دی روٹی the time ہو گیا سی تے روٹی میں بنا دتی اے۔ اماں جی، روٹی کھا لو، روٹی بن گئی۔ اماں جی واش روم دے وچ نیں، میرے خیال ہتھ دھو رہے نیں، کیونکہ اوہناں دیکھ لیا روٹی بن گئی۔ راتی نا اینی تیز ہنیری آئی، طوفانی ہنیری آئی تے ساری باری جیہڑی نا کنڈیاں نہیں لگیاں سی، ایس لئی کھل گئیاں، ساری مٹی ریت ساری بھر گئی اے۔ دیکھو، ہر چیز جیہڑی نا مٹی مٹھ ہوئی پئی اے۔ ہن میں ڈسٹنگ کر رہی ہاں تاکہ ایہہ مٹی مٹی ختم ہو جائے۔ اس توں علاوہ ساڈا اک دروازہ لگیا ہویا اے، اک لگے نہیں ہویا، تے مٹی بیگم آنی سی، باریاں بھاویں کھلیاں رہندیاں، بھاویں بند رہندیاں۔ باریاں چ وی آ رہی سی، دروازے چ وی آ رہی سیگی، تے جیہڑیاں ایتھے دوائی وغیرہ رکھی ہوئی سی، ساری چیز تھلے ڈگی ہوئی اے۔ ایہہ دیکھو کنی مٹی ڈگی اے، ڈلیاں ہی ڈگیاں ہوئیاں۔ اماں جی، اماں جی، روٹی بنی پئی تہاڈے واسطے، روٹی کھا لو، روٹی کھا لو۔ او میرے پیار کی دنیا میں کیسی ہو میری پیاری مما، لا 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 لا۔ ہو، یہ دنیا کیسی ہے، کیسی۔ اماں جی دی روٹی تیار ہو گئی۔ اماں جی چوکی کر کر کے تھک گئی، ہن منہ ہتھ دھو کرنا۔ اماں جی، دوپٹہ تاں صحیح کر لیا کرو۔ ایداں ہے۔ پیاری مما، اماں جی روٹی آ گئی، کاہدے نال کھانی؟ دہی نال۔ دہی لے کے آواں؟ ہاں جی۔ دہی تے لے کے ہی نہیں آیا۔ لے آؤ۔ لے آواں؟ لے آؤ۔ اچھا جی۔ چلو جی، ہن دہی لے آنے آں۔ تھک گئی میں، دباواں؟ تھک گیا؟ ہاں، تھکی کھڑی۔ دباواں لتاں؟ نہیں۔ اچھا۔ چلو فیر میں دہی لے آؤنا۔ ہاں۔ آئے، ہن مگر ایتھوں دبانا اماں جی؟ ہاں، مگر، مگر۔ ایتھوں؟ اوئے ہوئے ہوئے۔ تے ماں جی، تسی چوکی اینی دیر نہ کردے، تھوڑی جیہی کر لیندے، تھک لازمی۔ ہیں؟ میں خراب ہونے پئی آں، چوکی دتی جے۔ چلو، ایہہ وی بڑی اچھی گل اے، مبارک آ تہانوں، میری ماں دے لگ گئے۔ اگر اوہ ٹہنی ہو گئی نا ٹاہلی دی، تے باقی چیزاں وی ہو جاؤ، ہیں؟ انشاءاللہ ساریاں ہی ہونیاں۔ ساریاں انشاءاللہ۔ گرینری گرینری ہو جانی اے ماں۔ ہاں جی۔ سبزہ ہی سبزہ ہو جانا، ہر چیز تے سبزہ۔ او اللہ والیو، تسی وی گھراں دے وچ لاؤ، سبزہ ہی سبزہ ہو جانا جے۔ سبزہ اکھاں دی روشنی نوں بہت فائدہ مند اے اماں۔ ہاں جی۔ ہیں ماں؟ ہاں جی۔ اکھاں دی روشنی تیز ہوندی، سبزہ دیکھو گے روز۔ ایتھوں۔ اج دے ولاگ دا میں ایتھے اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے گا، تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اللہ کامیاب کرے گا۔ آمین ثم آمین۔ اماں جی۔ کامیاب کرے گا، اللہ خیر کرے گا۔ اماں جی، انشاءاللہ۔ کہو گڈ بائے۔ Good bye. اچا کہو، good bye. Good bye. Good bye. Good bye. Bye نہیں، good bye. Good bye.